سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، اللہ کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی۔ ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا۔ اوہ لوڑ نی سو رین دتی اُراں پراں جان دی، جگ وچ تم پہ گئی نبی سلطان دی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیو، مناظر اسلام شمس العلماء استاد محترم حافظ محمد عمر صدیق صاحب حافظہ اللہ تعالی شاندار گفتگو فرما چکے نے۔ میرے بعد خطیب پاکستان، شیر اسلام، شیر پاکستان، مرکزی رہنما مرکزی جمعیت اہل حدیث پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی تشریف فرمان ہے۔ انشاءاللہ میری منٹاں والی گفتگو دے بعد حضرت شیخ صاحب جلدی شاندار جاندار اللہ دے فضل و رحمت نال خوبصورت بیان فرمان والے نے۔ انشاءاللہ دعا تک تساں بہنا ہے، ایک ایک منٹ تو اڈا بہنا اللہ پاک قبول فرمائے۔ بابا تبلیغ میرے بزرگ جند جان حضرت مولانا محمد سردار عابد صاحب حافظہ اللہ تعالی مسجد فردوس دی انتظامیہ جماعتی نمازی سارے میرے دوست احباب بھائی جن بھائیاں جو محنت محبت کیتی ہے، اللہ پاک تمام بھائیاں دی محبت محنت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ کہو حضرہ آمین۔ حسن بھائی، حسین سردار صاحب، انس بھائی، سفیان بھائی، معاونین، محنتاں کوشاں کرنے والے اہل حدیث یوتھ فرس نوجوان اور مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ اسٹیج تے علاقہ بر دے معزز علماء قائدین تشریف فرمان ہے۔ سامعین جتھوں تک آواز آ رہی ہے اللہ پاک سبنا تے راضی ہو جائے۔ آج دی اس کانفرنس نو اللہ پاک ساڑھے واسطے نجات دا ذریعہ بنائے۔ ذرا اچھی کہو خواہ آمین، کہہ دو آمین۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ او نبی پاک دے صحابی نے آپ دی ہر بات لکھیا کر دے، پتر بھی صحابی ہے تے باپ بھی نبی پاک دا صحابی ہے رضی اللہ تعالیٰ عنہما، ہر بات آپ دی لکھیا کر دے، نوٹ کریا کر دے۔ بعض لوگاں اعتراض کیتا عبداللہ ہر گالی لکھ لیں دے ہو، کوئی گال لکھن والی کوئی نہیں لکھن والی، کوئی نبی پاک دی بات منن والی معاذ اللہ کوئی نہیں منن والی۔ آقا کدے کیڑے موڑ چندے نے، ہر گل نہ لکھیا کرو۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول آئے آندے نے سونے ہو، بعض لوگ انجے اعتراض کر رہے نے۔ حضرات ادھر میری طرف دیکھنا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اکتب یا عبداللہ، انج انگلی دا اشارہ اپنی زبان اپنے ہونٹاں دی طرف کر کے فرمایا عبداللہ میری ہر بات لکھیا کر، ہر بات نوٹ کریا کر، میں نو قسم ہے پروردگار دی جن دے قبضہ قدرت اندر محمد دی جان ہے، میری زبان تے سوائے حق اور سچ دے اور کچھ بھی جاری نہیں ہندا۔ جو میری زبان تے الفاظ جاری ہندے نے وہ حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ ایک ایک بات لکھیا کر، نوٹ کریا کر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہر بات اپنان والی، تسلیم کرنے والی، منن والی ہے، کوئی بھی آپ دی بات چھوڑن والی نہیں۔ حضرات پتھر تے لکیر، چٹان تے لکیر، حرف آخر بات رسول اللہ دی بات ہے۔ ہر بندے دی بات نو چیلنج ہو سکتا ہے، شک ہو سکتا ہے، میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے رسول اللہ دی زبان چجڑے الفاظ نکل جان، رائی دے دانے برابر بھی شک دی گنجائش۔ ذرا بان چوک کے جواب دیو، رسول اللہ دی فرمائی ہوئی کسے بات اندر رائی دے دانے برابر بھی شک دی گنجائش؟ جس طرح قرآن نے پاک دیاں آیتاں نے، انج نبی پاک دیاں باتاں نے، قرآن بھی حق اور سچ ہے، رسول اللہ دیاں باتاں بھی حق اور سچ نے۔ ایک ایک قرآن پاک دی آیت تے ایمان لے آنا ضروری ہے، رسول اللہ دی ایک ایک حدیث تے ایمان لے آنا ضروری ہے۔ امیاں قرآن اور حدیث اس مجموعے دا نام شریعت ہے، جڑا قرآن و سنت دامن نو مضبوطی نال پکڑ لے، خدا دی قسم صراط
راستے مستقیم تے، جنت دے رستے تے، کامیابی دے رستے تے۔ حضرات اندے تو علاوہ شیطان دا رستہ ہو سکتا ہے، جہالت اور گمراہی دا رستہ ہو سکتا ہے، دیگر رستے کامیابی والا رستہ قرآن و سنت دا رستہ ہے۔ میں عرض کر رہے ہیں جس طرح ایک ایک آیت تے ایمان لے آنا ضروری ہے، اسی طرح نبی پاک دی ایک ایک حدیث تے فرمائی ہوئی بات تے ایمان لے آنا ضروری ہے۔ حضرات قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو وحی، دلیل کی ہے؟ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، ذرا پھر کہو سبحان اللہ۔ گفتگو ٹائم بڑا ہو چکے ہیں، میں 15 تو 20 منٹ گفتگو کرنی ہے، ہو سکتا ہے 20 یا 22 منٹ زیادہ نہیں۔ جے محبت نہ سنو تو پھر چند گلاں کر لینا، جے تسی انج ٹھلے لے تھے جس طرح بیٹھے ہو تو پھر گھنٹہ پورا ہی ہونا جے انشاءاللہ، پھر پورا گھنٹہ کوئی پرچیاں دے کوئی رکا دے، پھر میں انشاءاللہ گھنٹہ پورا کرانگا۔ جے تسی جاگ پو پیار نہ وعدہ 20 تو 25 منٹ 22 منٹ، ذرا ایک باری بانچ چکے کہو سبحان اللہ۔ ہاں ماشاءاللہ تسی 20-22 منٹ آلے ہو، انشاءاللہ جلدی جلدی بات کسے نتیجے تے پہنچ کے میں انشاءاللہ کل مکا داں گا تے لمبی گفتگو کرنو پھر اللہ پاک موقع دے دے گا انشاءاللہ۔ جے جیوندے رہے ادھر میری طرف دھیان کرو، میں عرض کر رہے ہیں وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ رب العالمین قسمہ چوک چوک کے فرما رہے ہیں کہ میرے محبوب پیغمبر ہدایت تے، جنت دے رستے تے، کامیابی دے رستے تے۔ اللہ پاک نے قسمہ چوک چوک کے فرمایا ہے میرے محبوب پیغمبر اپنی مرضی نہ نہیں جے بول دے، اپنے دل دماغ دی تمنا با مطابق نہیں، بلکہ اللہ پاک دے آرڈر دے پابند نبی، وحی دے پابند نبی نے ان ہوا الا وحی آپ وحی دے پابند نبی نے جدوں بول دینے موتی رول دینے، آقا دیاں باتاں انج نے جویں قرآن پاک دیاں ایتاں نے، نہ قرآن پاک دیاں ایتاں اندر شک جے، نہ ہی نبی پاک دیاں باتاں اندر شک کے، حضور دیاں باتاں انج نے جویں قرآن پاک دیاں ایتاں نے۔ دلیل کی یہ حضرات صحیح البخاری جے میرے پاک پیغمبر مدینیوں نکلے تبوک نو جا رہے نے، 750 کلومیٹر دا سفر، 30,000 دا لشکر ہے، 20 دن جاندے ہیں 15 دن جاندے ہیں 15 دن آوندے ہیں، 20 دن تبوک دے میدان اندر ٹھہرے۔ آپ صلی اللہ علیہ وسلم مدینیوں نکل کے تبوک تو واپسی جدو مدینے آئے کل 50 دن لگ گئے۔ بولو کنے دن؟ بخاری اندر لکھے ہے کعب بن مالک دیگر صحابہ تھے، رسول اللہ نے بائیکاٹ کیتا، اللہ پاک ناراض ہوئے، 50 دن تک توبہ قبول نہیں ہوئی، 50 دن بعد توبہ قبول ہوئی۔ محدثین آندے نے وجہ یہی ہے کہ رسول اللہ دے مدینیوں بار 50 دن لگ گئے۔ اس سفر اندر اللہ پاک نے حضرت کعب بن مالک دیگر ساتھیاں دی 50 دن بعد توبہ قبول کی تھی۔ میں عرض کرنا چاہنا اسے سفر دے دوران جاندے ہیں حضرات تبوک نو جاندے ہیں رستے اندر ایک عورت دا بی بی دا کھجوراں دا باغ آ جاندا ہے، ایک عورت دا کھجوراں دا باغ آ گیا۔ صحیح البخاری جے حضرات میرے پاک پیغمبر دے غلام منظر ویندے نے، ایک صحابی بول کے آندا ہے اے کھجوراں پاک کے تیار نے، میرا اندازہ ہے 6 وسق کھجوراں دا وزن ہوئے گا، 6 وسق۔ دوسرا نبی پاک دا غلام بولیا آندا میرا اندازہ ہے ایک کھجوراں اگر توڑ لیا جان انہاں دا وزن 7 وسق ہوئے گا۔ میری طرف دیکھے آجے ایک وسق اندر 150 کلو وزن ہوندہ ہے، یعنی 3 من 30 کلو دا، ایک وسق 40 کلو ہے تے ایک من 3 من 30 کلو دا ایک وسق۔ ایک میرے پاک پیغمبر دے غلام نے 6 وسق گیا، دوجے نے 7 وسق گیا۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ
علیہ وسلم۔ میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو میں بھی کچھ کہن لگا جے رب نے چاہیا۔ آقا فرماندے نے اے کھجوران دا وزن بی بی نو کو پھل توڑ کے وزن کر لوے، اللہ پاک نے چاہیا۔ آقا فرماندے نے 10 وسق وزن ہوئے گا، 10 وسق وزن ہوئے گا۔ اس بی بی نو کو اساں جا رہے ہیں، واپسی تے آؤندے ہیں دے کل پوچھ لوانگے کھجورانو توڑ کے ذرا وزن کر لوے۔ حضرات میری طرف دیکھے آجے تبوک تو فارغ ہو کے نبی پاک واپسی آئے، ایسے مقام تے پہنچے۔ آقا فرماندے نے صحابیو ذرا ویکھو کہاں پھل توڑ لیا گیا یا کوئی نہ؟ جی سونے ہو توڑ لیا گیا۔ آقا فرماندے نے بی بی نو پوچھو وزن کنا ہویا ہے؟ بی بی نو پوچھیا گیا بی بی کھجوران دا وزن کنا ہویا ہے؟ بول کے آندھی سونے ہو مینو اللہ پاک دی عزت دی قسم ہے جیڑی گل تساں فرمائی سی، ایک کھجور ودی بھی نہیں، ایک کھجور کٹی بھی نہیں، پورا 10 وسق وزن ہویا ہے۔ جو آپ نے فرمایا ہے حق فرمایا، سچ فرمایا، جو آپ نے پیشین گوئی کی تھی، مستقبل دی خبر دیتی، منوا ان اللہ پاک نے آپ دیاں باتاں نو پوریاں کر دیتا ہے۔ حرفن حرفن آپ دیاں باتاں پوریاں ہویاں۔ حضرات آپ دیاں باتاں پوریاں ہونا، آپ مستقبل دی خبر دین یا پیشین گوئی فرمائے، پیشین گوئی سچ ثابت ہوئے، اے نبوتیاں سچیاں دلیلہ نے آپ رب دے سچی اور آخری نبی بن کے آئے۔ حضرات میں عرض کرنا چاہنا آپ دی زبان وچوں جڑے الفاظ نکل جائیں وہ حق اور سچ ہے۔ جس طرح قرآن پاک دیاں ایتاں اندر شک نہیں، نبی پاک دیاں باتاں اندر شک نہیں۔ کیوں؟ قرآن بھی وہی، نبی پاک دی حدیث بھی وہی۔ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ۔ لگتا ہے تو ساں تھک گئے ہو، حاجی راشد صاحب کلے ہی جاگ رہے ہیں، تسی سارے سوتے ہو، ذرا کہو خواہ سبحان اللہ۔ اے بزرگ ہو گئے نے تے ماشاءاللہ انہاں دی سبحان اللہ مینوں ادھروں آ رہی ہے، آواز آ رہی ہے، ذرا تسی بھی کہا جو سبحان اللہ۔ تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں، سجی بانچو کے کو سبحان اللہ۔ تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں، قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے، قسم خدا دیئے عقیدہ ساڈا سچا ہے، سارے امام چو امام ساڈا اچا ہے، سارے امام چو سارے امام چو سارے امام چو امام ساڈا اچا ہے، او دے قدماں دے وچ رول جاواں شان پیر دیاں بدر منیر دیاں، تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں۔ حضرات حرف آخر لوہے تے لکیر پتھر تے لکیر بات رسول اللہ دی ہے۔ میں دوسری روایت بخاری چو پڑھن لگا، ذرا ادھر میری طرف تکیا جے محبت نہ، خدا دی قسم آپ دی سیرت دا کیڑا پہلو تو اڈے سامنے رکھا، نہ آپ جیسا آیا نہ آونے، نہ رب نے بنایا نہ بناونے۔ سبحان اللہ سبحان اللہ۔ دادا عبدالمطلب دیکھ کے کہہ رہے لوگوں بڑے بڑے پوتے، میرے پوتے محمد جیسا کسے دا پوتا کوئی نہیں۔ ماں آمینہ نے کیا میرے بیٹے محمد جیسا کسے دا بیٹا کوئی نہیں۔ حلیمہ سعدیہ نے فرمایا میرے اس لال جیسا کسے دا لال کوئی نہیں۔ حسنین کریمین نے فرمایا ساڑھے نانے پاک جیسا کسے دا نانا کوئی نہیں۔ سیدہ فاطمہ نے فرمایا میرے ابو جیسا کائنات اندر کسے دا ابو کوئی نہیں۔ عائشہ حفصہ زینب نے فرمایا ساڑھے شوہر جیسا کائنات اندر کسے دا شوہر کوئی نہیں۔ ابو بکر و عمر نے فرمایا ساڑھے دماد جیسا کائنات اندر کسے دا دماد کوئی نہیں۔ عثمان و علی حیدر نے فرمایا ساڑھے سسر جیسا کائنات اندر کسے دا سسر کوئی نہیں۔ بلال طلحہ زبیر نے فرمایا ساڑھے پیر و مرشد جیسا ساڑھے رہنما جیسا کائنات اندر پیر و مرشد کوئی نہیں۔ رب ذوالجلال نے فرمایا لوگوں باتاں تو اڈیاں ٹھیک نے، میں رب دی بھی سنو، میرے محمد
محمد جیسا پورے زمانے اندر کوئی نہیں، میرے محمد جیسا میرا بدے پورے خزانے اندر کوئی نہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، نعرہ تکبیر۔ پیڑے رون نال چپ چنگی ایک باری کرسیاں توڑ کے ذرا جواب دے ہو، جاگو ذرا کرسیاں توڑ کے جواب دے ہو، کھڑے ہو کے ذرا جواب دے۔ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ۔ مار مار نعرہ میری مرکزی جمعیت دا بھی نعرہ مار۔ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، قاری اسماعیل عتیق صاحب۔ حافظ عبداللہ شیخ اوبری رحمت اللہ علیہ موڑ کھنڈے تقریر کر دیا انہا کیا مار مار نعرہ میری مرکزی جمعیت دا، پاہمیں روٹی نہ کھوایا جائے، مار مار نعرہ میرے میر پروفیسر ساجد میر دا، اور جان دیا پاہمیں کرایا ہی نہ دیا جائے۔ ساجد میر، ساجد میر، تیرا امیر، کہ اٹھ کے جواب دے، کھڑے ہو کے اپنے ہاتھوں کو بلند کر کے امیر ملت کا نعرہ ماریے، تیرا امیر، میرا امیر، ساجد میر، ساجد میر، تیرا امیر، میرا امیر، ساجد میر، ساجد، تیرا امیر، میرا امیر، ساجد میر، ساجد میر، اہل حدیثوں کا ایک امیر، ساجد میر، ساجد، نعرہ تکبیر، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، اہل حدیث یوتھ فورس پاکستان، سربکف سرفروش، یوتھ فورس، یوتھ فورس، سربکف سرفروش، یوتھ فورس، یوتھ فورس، نعرہ تکبیر۔ جیوں دے رہو ماشاءاللہ پہ جو انج لگتا دوبارہ عشاء تو بعد کانفرنس ہونے شروع ہوئی ہے، میں انشاءاللہ گل مکان لگا تے استاد محترم شروع کرن لگے نے انشاءاللہ۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ ربا تیرا نبی نال پیار ویکھیا، سب نالوں سونا تیرا یار ویکھیا، ذکر کی کرائیوں دے حسن و جمال دا، جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا، جگ سارا یوں دا تابدار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ اگلے جملے اندر کرنٹ دے تو انو شاٹ پہن لگی، بڑا کمال دا جملہ کرنٹ والا سنے آنجے، امی عائشہ دا حجرات جنت دا ٹکڑا، اس ٹکڑے وچ وَالضُّحَا والا مکھڑا، پھر کو اما عائشہ دا حجرات جنت دا ٹکڑا، اس ٹکڑے وچ وَالضُّحَا والا مکھڑا، یارہ نال ستا، یارہ نال ستا اتھے یار ویکھیا، ربا تیرا نبی نال پیار ویکھیا۔ میں عرض کرنا چاہنا صحیح البخاری ہے، آقا فرماتے نے علی جی رضی اللہ تعالی جی سونے ہو چند ساتھی اور للہ مدینے ہو چلا جا مکے نو جاندے ہیں، روضہ خاک کے جگہ آئے گی، آقا فرماتے نے اتھے تو انہوں ایک بی بی ملے گی، انہیں برخہ پایا انہیں پردہ کیتا انہیں، انہیں کل تو انہوں ایک رکعت چٹھی ملے گی، جاؤ رکعت خط لے کے آؤ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نو دیگر چند ساتھی روضہ خاک تے پہنچ جاندے نے، کچھ دیر بعد وہ بی بی جڑیاں نشانیاں نبی پاک نے دسیاں نے، اونٹ اوپر بیٹھی برخہ پایا پردہ کیتا، حضرات تو گزرن لگی، صحابہ اردہ گردے نو روک لیا، حضرت علی پاک فرماندے نے بی بی تیرے کلک رکاتے خاتے جیڑا رکا لے کے مکے جا رہی ہے، وہ رکاتے خاتے ادھر دے دے، اے پیران تے پانی نہیں پہن دے رہی، آندھی علی جی تو انو غلط فہمی ہوئی ہے، میرے کل
کوئی رکا کوئی خط نہیں. حضرت آسمان دی تلاشی لئی گئی, کوئی رکا خط نہیں ملیا. آندھی یہ تو انو غلط فہمی ہوئی ہے, میں نو جان دیو. حضرت علی پاک فرماندے نے بی بی سانو ساڈے محبوب نے فرمایا ہے آقا دیاں باتاں ساڈے واسطے انج نے جویں قرآن پاک دیاں ایتاں تو جھوٹی سارا جگ جھوٹا ہو سکتا ہے, نبی پاک دیاں فرمائیاں باتاں کدی بھی غلط نہیں ہو سکدیاں, لہذا رکا دے دے. آندھی میرے کو رکا کوئی نہیں. حضرت علی پاک نے نیام چو تلوار بار کٹ لئی, فرمایا تو جھوٹی سارا جگ جھوٹا ہو سکتا ہے, پاک پیغمبر دی زبانوں جڑے الفاظ نکل جان علی دا ایمان ہے وہ بات کدی غلط نہیں ہو سکتی. آپے رکا دے دیں گی ٹھیک ہے, تیرے کپڑے اتار کے تلاشی لینی پئی, تیری تلاشی لے لوان گے. کیوں؟ ساڑھے محبوب نے فرمایا بی بی کو رکا ملے گا, ضرور ملے گا, تو غلط بیان نہیں کر سکتی ہے. ساڑھا ایمان ہے پختہ مضبوط ایمان ہے, چٹان دی طرح مضبوط ایمان ہے, نبی پاک دیاں باتاں کدی غلط نہیں ہو سکتی ہیں. اے بی بی حضرت علی پاک دا ایمان, نبی پاک دی زبان تے یقین اعتماد پختہ ایمان وے کے حیران رہ گئی. آندھی نبی پاک دیو یارو کیا توڑا نبی پاک دی زبان تے اتنا مضبوط ایمان. حضرت علی پاک فرماندے نے جویں قرآن پاک دیاں ایتاں نے انج نبی پاک دیاں باتاں نے, حضور دی ایک ایک بات حق سچے. آندھی اچھا پھر پرے منہ کرو. صحابہ نے ادھر منہ پھیریا, انہیں برخہ لایا, گت کھولی, میڈیاں کھولیاں, سر دے بال کھولے, رکا کڈیا تے حضرت علی پاک نو دے کے آندھی ہے علی جی میں توڑے ایمان تو صدقے جاواں, حیران رہ گئی ہاں, بڑے میں ترلے تے کوشش کی تھی تو انو ٹال مٹولن دی, لیکن تو ساندہ ایمان نبی پاک دی زبان تے بڑا مضبوط ویکھے ہے, حضور دی زبان تے آپ دیاں باتاں تے بڑا پختہ ایمان دیکھے ہے. حضرات منہج اہل حدیث تے غور کرنا, دعوت اہل حدیث تے غور کرنا, یہی گل گلی گلی شہر شہر کہیں دے پھرنے آ. حضرت علی پاک فرما رہے نے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن, اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں, اور دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں. نبی پاک دیاں باتاں انجنے جویں قرآن پاک دیاں ایتاں نے. اللہ کرے ساڈا بھی رسول اللہ دیاں باتاں تے جو پختہ ایمان ہو جائے جویں حضرت علی پاک دا ایمان. آکھو ذرا رضی اللہ, بولو بولو. نالک علی مولا دا دل میرا ٹھر جاند, نالک علی مولا دا دل میرا ٹھر جاند, اونوں مومنہ دا میں پیر آکھاں, سچیاں کھت مدنی دا ویر آکھاں. پھر کہو سچیاں کھت مدنی دا ویر آکھاں, جیڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھر جاندے. نالک علی حیدر دا دل میرا ٹھر جاندے. تو انو ایمانداری دیانتداری نال ایک توڑے کل انصاف لینا چاہنا, میں نو سچ بول کے دسو حضرت علی پاک نے تلوار پڑھ کے دشمنہ دیاں توڑا لائیاں نے یا رنگین ڈنڈے پھڑے نے؟ بول دے نے تلوار پکڑ کے دشمنہ دیاں توڑا, یا حضرت علی پاک استغفر اللہ معاذ اللہ ہتھاں دے اندر پنگاں تے چوڑیاں پائیاں پائیاں. بول دے نے کدوں علی نے پنگاں کٹیاں, کدوں چڑھائیاں نے ونگاں, جھوٹی تومت علی تے لاون پیڑی قوم ملنگا. میں صحیح البخاری پڑھن لگا, میری طرف ایک آ جائے, چل پوچھ جا اس تلوار کولو ہے درد کی تیوار کولو, ہے درد کی تیوار کولو, مرحب کافر مر جاندے تے دل میرا ٹھر جاندے. نالک علی مولا دا دل میرا ٹھر جاندے, نالک علی حیدر دا دل میرا ٹھر جاندے. جنوں ہے
در نال پیار ہو سی سو رب دی بیڑا پارو سی سو رب دی بیڑا پارو سی جو محمدی عقیدہ بناندے تے دل میرا ٹھر جاندے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی مسلم دی آخری گل سن لو میرے پاک پیغمبر میدان بدر اندر پہنچے نے حضرت انس بن مالک عمر ابن خطاب بیان کرتے نے نبی پاک نے میدان بدر مارکا بدر حضرات حق و باطل دا مارکا ایک دن پہلا سوٹی تے چھڑی پھڑی ہے میرے آقا نے سوٹی پھڑی ہے نبی پاک انج کر کے حضرات گول دائرے نشانیاں لگا رہے زمین تے میرے آقا چھڑی نہ نشان لگا رہے آقا فرماندے نے صحافیو کل ایتھے ابو جال قتل ہوئے گا ایتھے عتبہ قتل ہوئے گا ایتھے شیبہ قتل ہوئے گا میں نو اللہ پاک دی عزت دی قسم ہے عمر ابن خطاب فرماندے نشانیاں میں اپنے ذہن اندر یاد رکھیاں انہاں نشانیاں نو بٹھا لیا اگلے دن میں چیک کیتا جتھے نبی پاک نے نشان لائے کل ایتھے ابو جال قتل ہوئے گا ایک انچ بھی جگہ ادھر ادھر نہیں ہوئی اسے جگہ تے ابو جال قتل ہو کے جہنم عتبہ شیبہ اپنی اپنی اسے جگہ تے قتل ہو کے جہنم روانہ ہو پے حضرات نبی پاک دا پشین گوئی کرنا خبراں بیان کرنا خبراں دا سچ ثابت ہونا حضرات وہی ہے میری طرف دیکھو اخبار پڑھو گے اکثر باتاں جھوٹنے فیس بک دی اکثر خبراں جھوٹنے رب دا قرآن پڑھو ساریاں خبراں سچیاں نبی پاک دی حدیث پڑھو ساریاں خبراں سچیاں میرے آقا دا خبر بیان کرنا خبر دا پورا ہونا اے اللہ پاک دا حکم وحی ہے قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی حضرات توڑی جان چھٹ گئی سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال کون رلے اندے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی کوئی مل دی مثال نہیں ہوندی انگلی دے اوٹے چل ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال سجدے کرندہ آیا رب نو منندہ آیا سجدے کرندہ آیا رب نو منندہ آیا امت لئی ہوتے سونا منتاں کرندہ آیا سونا کریم المزاج کرے دلا اتے راج کون ملے اندے نال کون ملے اندے نال یار زندہ صحبت باقی انشاءاللہ جیوں دے رہے باقی باتاں پھر اللہ پاک میری توڑی حاضری قبول فرمائے حضرات ایسے عقیدے تے اللہ پاک زندہ رکھے ایسے عقیدے تے موت آئے حضور دی ایک ایک بات حق اور سچ ہے شان بیان کرن دا مقصد ہے کہ اسی رسول اللہ نہ محبت بھی کریے تے آپ دے سچے تابعدار بن جائیے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین